المرسلين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا قاسم رزق الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. اللہ جل جلالہ دی حمد و ثنا اور آقا کریم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرنے تو بعد دعا ہے خالق سچ بولن دی توفیق عطا فرمائے. اللہ کریم تواڈا میرا آنا بولنا بیٹھنا قبول فرما کے جنہ بزرگاں واسطے محفل پاک دا اہتمام ہے اللہ کریم انہاں بزرگاں نو جنت الفردوس سے چالا مقام نصیب فرمائے. حضور دا دیدار اور حضور دی شفاعت نصیب فرمائے. اور جتنے عزیز دوست بیٹھے نے سب دے عزیز و اقارب بزرگ جو دنیا تو پردہ فرما گئے خالق تمام دی بخشش فرمائے. بلکہ میں دعا کراں گا جتنے کلمہ کو مسلمان کسی جگہ تے دنیا تو پردہ کر گئے میرے خالق انہاں سارے نو جنت الفردوس دیاں بہارا نصیب فرما. جدوں اسی رویے ایمان دی حالت چلیے جدوں دنیا تو جائیے میرے مولا ساڑی زبان تے محمد مصطفیٰ دا کلمہ ہوئے. سونا ایمان دی موت عطا فرما اپنے نبی دے دین دی محبت موت عطا فرما. تو اس ذکر کر رہے سی کہ جو بزرگ دنیا تو پردہ کر گئے نے وہ حضور دی ذات دے نال بہت زیادہ محبت کر دے ہے. میرے نزدیک یہ بھی بڑی سعادت مندی ہوندی ہے کہ بندہ پچھلی عمرہ بھی یہ دین والی راہ تے لگ جاوے تے. کچھ بندے اتنے بد نصیب ہوندے نے وہ پوری مرن تک بھی دین دے قریب ہی نہیں ہوندے. اور وہ بندہ بڑا خوش نصیب ہوندہ ہے جنہوں پچھلے ٹائم ہی اپنی اصل یاد آ جاوے جے سمجھ آ جاوے تے. وہ بندہ کڈا بد نصیب ہے جس نو نبی تے اللہ یاد ہی پوری زندگی نہیں ہوندے. اور وہ بندہ بڑا سعادت مند اور خوش نصیب ہے کہ جنہوں جوانی وچ نام یاد آوے پچھلے ٹائم تے یاد آ جاوے جے سمجھ آ جاوے. تو میرا رب اتنا کریم ہے اللہ اتنی محبت شان اور عزت اور برکت والا ہے. اللہ فرماندہ ہے تو جان نکلن تو پہلے بھی اگر میری بارگاہ وچ توبہ کر بندیا میں تینوں معاف فرما کے جنت عطا فرما دیا. تو جڑے تسی اب بزرگ ہو نا تسی ایسا ذہن بنایا کرو اپنے بیلیاں دا کہ تو کتنا درود پڑھنا ہے تے میں کتنا پڑھنا تے اس گل دے اتے نا آپس وچ مقابلہ کیتا کرو. تسی مقابلہ کر دے ہو تیریاں دکانہ دو نے میں ترائے بنینیاں نے تیریاں ترائے نے میں چار بنینیاں نے تیریاں چار نے میں پانچ بنینیاں نے. پانچ بنا کے بھی قبر جانا ہے تے ایک ریڑی والے بھی قبر جانا ہے. قبر اون دی سونی ہونی ہے جس نے محمد مصطفیٰ دا غلام ہونا ہے. تو قیامت تک بھی دولت کٹھی کردہ رویں تیری دولت تے جنت نہیں ملنی جنت تیرے عملہ تے ملنی. تیرا زور ہونا چاہیے کہ میں پتران پالنا سی میں پال چھڑے شادیاں کرنیاں سی میں دیاں پتران دیاں شادیاں کر چھڑیاں نے ہون میں اللہ تے ہوندہ نبی راضی کرنا ہے. تیرا ملے وچ مقابلہ وے کہ میں درود بالا پڑھنا دوجا کہ میں تجد بھی پڑھنا اس گل تے ساڑھے بابے جھگڑا کر دے پئے ہوئے اور اسی سن کے ٹھر دے پئے ہوئے بھی ساڑھے بابے کرما لے نے. تے جب بابا پچھلی عمرہ بھی سڑدا پیا ہوئے
पिछली उम्र होवे तो बाबा दुकाना ते लड़दा पिया होवे ते बाबा सानू गुलामी दा रंग नहीं दे गया। बाबे दी उम्र पिछली होवे ते बाबा गल पिछे करे, दरूद पहले पढ़े, जे अल्लाह दा रंग ना लगे तो मैनू फड़ लिया जे समझ आ जाए। साडे अंदर वो चीज़ नहीं आई। साडे थड़े तो बैठे होंदे ने ते लगदियां ते गिले कर रहे होंदे ने, आ इंज दई, आ इंज दई, आ इंज दई, आ इंज दई। ये तेरी मेरी ड्यूटी नहीं, तेरी मेरी ये ड्यूटी है कि साडा नामा अमाल किवें दा लिखिया जा रहा है। दिन क़यामत वाला आउणा है, तेरे सामने तेरियां नेकियां भी तुल जाना है, तेरे सामने तेरे गुनाहां भी तुल जाना है। और जिंदे सामने तुले ते उंदे होए घट, वो रब दे सामने केड़ा मुंह लैके खड़ा होएगा। मरण ते बैठे हो, एक मैये दे खत्म ते बैठे हो, एक दिन तुसां टुर जाना है, मैं भी टुर जाना है। ऐसे बन जाओ कि साडे कोलों मरण तो बाद भी नबी दी मुहब्बत दी खुशबू आवे जे समझ आ जाए। हुण जिन्हों समझ आवे मेरा जुमला दिल ते लिख लवे, जेड़ा होवे ना कर्मा वाला, उनकी कबर ते भी जाइए तो अल्लाह ताला सकून दे छड़दा है जे समझ आ जाए। जेड़ा कड़मा मरदा है उनकी कबर ते उंज तां जांदा ही कोई नहीं। जे टुर जावे तो रूह नूं सुकून नहीं आउंदा, जे सुकून आ भी जावे तो दिल बार बार जान ते नहीं करदा। लेकिन जिथे मुहम्मद मुस्तफा दा गुलाम दफन हो जावे, क़यामत तक दुनिया जांदी रहेगी पर जी नहीं भरेगा जे समझ आ जावे। ताको सुभान अल्लाह। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, अजमतो शान मुस्तफा। मेरे प्यारे ने समझ आ रही? कोई रंग होवे साडे कोल ना भाई। मतलब तुसी जानदे हो, तुसी पुछदे हो तू की करदे हो, तुहाने अपनियां अलहमदुलिल्लाह 4 दुकानां ते वड्डा छोर जेड़ा हुंदी आ है, निक्के छोर दी आ है, ते बच्ची मेरी जिहड़ी ओ टीचर लगी हुई है। ये तू अपना तारफ करवाना है। कबर च दसेगा कि मैं दौलतमंद हाँ, मेरे को दौलत है, उत्थे की तारफ करवाना है? उत्थे फरिश्ते पूछना है मन रब्बुका, तेरा रब कौन है? फरिश्ते पूछना है माँ दीनों का, तेरा दीन की है? फरिश्ते पूछना है माँ कुंता तक़ूलु फी हक़ हाज़ा रजुल, तेरा हज़ूर दे बारे अकीदा की है? ए 3 सवालों का जवाब तैयार कर जावी। 3 तेरे को पूछे जाने ने, रब कौन ही, दीन की आ, ते नबी केड़ा ही। तुसीं हुण आखना जी ये केड़ा औखा सवाल है। अल्लाह रब है, दीन इस्लाम है, ते हज़ूर साडे नबी ने बात खत्म। तुहानूं इस गल दा कोई नहीं पता भी ये याद उन रहना है जिसने उन्होंने याद रखिया होना है। जिसने उन्होंने याद नहीं रखिया होना, उस बंदे उत्थे भुल जाना है भी मैं जवाब केड़ा देना है। कबर चुना है तो लट्ठे का कफन होना है, तो फरिश्तियां साइडां ते खलोतियां होना है। और फरिश्ता जिहड़ी एक सट मारदा है ना, ये हदीस पाक दे अल्फाज ने पंजाबी ज़बान के अंदर, बंदा जमीन दे नाल एक बार पूरा लिफ जाता है जे समझ आ जाए। फरिश्ते की एक जो जरब लगती है, बंदा पूरा जमीन दे नाल बराबर हो जाता है। लेकिन अगला जुमला, फिसना कोई नहीं तो मरना भी कोई नहीं। वजह तुसा ते मैं जे गलत किया तो असीं मुसलसल और दर्द महसूस करना है। ये दुनिया ते सड़ी दा है ना, कोई बंदा सड़े तो कोड़ा हो जाता है। कबर जेड़ा अगा जेड़ा सड़ेगा उस कोड़ा को नहीं होना, यानी वो जिस्म ने सड़ना है लेकिन कोड़ा होना नहीं। मुसलसल दर्द महसूस करना है जे समझ आ जाए। लेकिन जो नबी दे गुलामा जाना है, मेरा नबी फरमांदा है जेड़ा होवेगा ना कबर दा नक्शा, या ते दोज़ख दा गड़ा होवेगा ते या जन्नत दा बाग होवेगा। जेड़ा दिल कर दे उनकी तैयारी कर ले, जेड़ा करके जावेगा तेरे हिसाब के मुताबिक तेन वो प्लाट अलाट कर दिता जाएगा। कलमा पढ़ने वाले दुनिया तो जान गए हदीस पाक। फरिश्ता पूछेगा मन रब्बो का, तेरा रब कौन है? कलमा पढ़ने वाला कहेगा मैंने को नहीं पता मेरा रब कौन है। गल ही समझ आ रही? कलमा पढ़ने वाला कहेगा मैंने को नहीं पता मेरा रब कौन है। फरिश्ता पूछेगा अच्छा माँ दीनों का, तेरा दीन की है? बंदा कहेगा मैंने को नहीं पता मेरा दीन की है। फरिश्ता सरकार वाल इशारा करेगा माँ कुंता तक़ूलु फी हक़्क़ि हाज़ा रजुल, तेरा इन्हां दे बारे की ख्याल है? कहेगा ला आदरी, मैंने को नहीं पता है कौन है। जेड़ा बदबख्त हजूर नूं ना सियाण सके, थोड़ा सारा बोलो ना ताकि मैंने पता चले भी मेरे सामने मेरे नबी दे गुलाम बैठे। जेड़ा बंदा नबी सामने आवे भी सियाण ना सके, वो बंदा बदबख्त है कि नहीं है? हुण तुसीं पुछोगे भी शाह जी वो कौन नहीं सियाण सकेगा? हुण जिन्हों समझ आवे जुमला दिल ते लिख लवे, जिसने किसी गरीब दी शै खाधी,
جس نے بہن دی دھی دا حق کھادا وہ اتنے سرکار نو سیاح نہیں سکے گا، جے سمجھ آ جائے تو آکھو سبحان اللہ۔ جس نے غریباں دی زکات کھادی، جس غریباں دا مال کھا دیا نہیں سیاح سکے گا، تے جس نے سرکار نو سیاحنا ہویا نا وہ ایتھے ہی کہے گا جا کے جواب دینا ہے میں کوڑا کام کرنا ہی کو نہیں، سرکار آپ پہ سیاح لین گے۔ مسلمان کہے گا میں کو نہیں پتا، کو نہیں پتا، کو نہیں پتا، تینہ سوالہ سے کہے گا میں کو نہیں پتا۔ پھر فرشتہ پوچھے گا کسی اور ہی مسلمان کو، وہ کہے گا میرا اللہ ہے تے دین میرا اسلام ہے تے اے میرے نبی نے، یعنی کچھ جواب نہیں دے سکن گے اور کچھ جواب دے لین گے۔ راکھو سبحان اللہ۔ میں 2 گھنٹے ستا تے دوڑے کو آ گئے نا، میں نے کیا بھی دوسرا 10 بجے دعا ہے، 10 بجے کی گئے تے ان کی ٹائم ہے۔ راتی پروگرام سی پنڈ دادن خواہ، میں آیا فجر ٹائم تیرنا کہ جی ساڑھا تا دعا ہے دوسری 10 بجے تو تسی آؤ، تے اسی آ گئے، میں ستا بھی کوئی نہیں۔ اسی تاں لیٹ ہونے سان پتہ ہوتا ہے تسی یہ کر دی ہونے، سمجھ آ گئی بھی مولوی کیوں لیٹ ہونے؟ انہوں نے دوڑا پتہ ہوتا ہے بھی یہ نہ دی منیے بھی تے نہ مڑ بھی ہوں جی کرنا ہے، اپنی مرضی کر کے جاؤ جے سمجھ آ جائے۔ تو میں ستا کوئی نہیں، تو میں سست آیا تے انہوں میں تھوڑا سارا اوڑی اوڑی حل جانا ہے۔ بھائیا ممبر تے بے کے دسدا پیا میں جھوٹ بولا، اللہ تعالیٰ کلمہ نہ نصیب کرے، اپنے کاروبار سدھے کر لو، اپنے کھاتے سدھے کر لو، نبی تکنا جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ دوان شک ہوئے نا کہ سن کمیٹی ہونے چیک کرنا ہے، تو یہ اپنی ساری دکان ستھری کر دیو بھی کمیٹی والے آنے ہیں تے نبی آنے ہیں تے تو کوئی شے کدی ستھری نہیں کی تھی تینوں سمجھ آ جاوے۔ فرشتہ پوچھے گا رب کون ہی کہے گا کو نہیں پتا، یہ کون ہے جڑا بھول جائے گا؟ دوسرا سیان لوے گا جی میرا نبی ہے۔ ایک تیسرا مسلمان ہوئے گا، دعا کیتا کرو اللہ تعالیٰ سانا اس کیٹاگری دے وچو بناوے۔ فرشتہ پوچھے گا من ربو کا، وہ کہے گا ربی اللہ، ما دینو کا دینی علیہ السلام، ما کنتا تقولو فی حق هذا الرجل، تیرا انہ دے بارے کی خیال ہے؟ انہیں جنہوں سمجھ آوے بولے دوجے نو چھٹی ہے۔ سرکار جے تو ویندے پینے غلام سرکار وال ویندہ پیا، غلام دسن لگے گا اے میرے نبی نے۔ سرکار فرمان کہ ان دے کلو نہ پوچھ میں کونا تینوں میں دسنا اے کونے جو انہیں سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ میں سیانا تے بڑی سونی گالے، میں سرکانو سیان لوا تے بڑی سونی گالے، میں سرکانو پہچان لوا تے بڑی سونی گالے۔ جندہ سرے ٹھینا ٹھرے بولے دوجا نہ بولے، او کتا خوش نصیب ہے جنہوں محمد عربی سیان لوے جے سمجھ آ جاوے۔ میں کہا نا میرے نبی نے بڑی سونی گالے، تسی تو میں سرکانو سیان لویے بڑی سونی گالے، لیکن جے نبی فرماوے تو نہ دس ہے میں کونا، میں دسنا تو کون ہے۔ مزہ تب ہے سرکار میں شر میں بولیں، مزہ تب ہے سرکار میں شر میں بولیں، وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے۔ میں دسا میں نبی دا غلام ہاں بڑی سونی گالے، میں نعرے مارا فریدی نعرے مارے، کوئی نعرے مارے نات خان نعرے مارے، بڑی سونی گالے۔ جدوں سی جاویے تے سانو پاک سیان لین بڑی کٹی سونی گال ہونی ہے جے سمجھ آ جائے۔ اس واسطے کی چاہیے دے؟ اس واسطے میری جان تھوڑا تھوڑا عمل چاہیے۔ کی چاہیے دے؟ تھوڑا تھوڑا عمل چاہیے دے۔ اٹھا لے آویے، سیمٹ بھی لے آویے، سریا بھی لے آویے، مزدور بھی آئے پہ ہونا، لائیے نہ تے بلڈنگ بن دی نہیں۔ بلڈنگ دا مٹیریل لے آویے، مزدور نہ صدیے تے مڑ بھی بلڈنگ بن دی نہیں۔ ہر شے آئی پہ ہوئے، بجلی نہ ہوئے تے مڑ بھی کام چلدا نہیں۔ میری جان ہر شے تھوڑی تھوڑی کٹھی کرنی، کوئی زبان نے مٹھے بول کے داؤں کٹھے کرنے نے، کسے غریب نال دستے شفقت پیش کرنا ہے جے سمجھ آ جاوے تے، کداؤں نظرہ دی حیا پیش کرنی ہے، کدی زبان دے دلا سے پیش کریں گا، اللہ تعالیٰ کٹھا کر کے تینوں حضور دے صدقے جنت وچ گھر بنا دے گا۔ کچھ لوگاں نے وہم ہوندا ہے کہ میں پکا نمازی ہاں، نمازی پکا تے بندیاں پوے چھٹ چھٹ کے انہوں اللہ تعالیٰ جنت دی بہار عطا نہیں فرمائے گا۔ ہر شے کٹھی کرنی ہے، زبان مٹھی بھی کٹھی کرنی ہے تھوڑی ساری، نظرہ دی حیا کٹھی کرنی ہے، زبان دی مٹھاس کٹھی کرنی ہے، ہتھاں دا حیا کٹھا کرنا ہے، حلال مال کٹھا کرنا ہے، ہلکا پھلکا مٹیریل کٹھا کر لے، اللہ جنت تینوں کوٹھی بنا دے گا جی سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ حضرت زبیدہ زوجہ ہارون الرشید اللہ دونوں لے جاوے حرم، ایک کی اتھے میدان عرفات، کیڑا مقام میدان عرفات، اتھے آج جندہ ہے
حج خانہ کعبے وچ نہیں پڑھیا جاندہ، حج باہر رڑے میدان دے وچ پڑھیا جاندہ جتھے مسجد نمرہ ہے، میدان عرفات ہے، اور حج دا رکن اعظم بھی وقوف عرفہ ہے۔ عرفات دے اندر ٹھہرنا حج دا رکن اعظم ہے۔ عرفات دے میدان وچ گئی رکنا، اے رکن اعظم ہے حج دا۔ تسی اوتھے جاؤ گے نا، نالے جی کر کے پہاڑنے وچلے سن میدان ہے، جویں تہاڈا میدان نہیں، سائڈاں تے پہاڑنے وچ میدان ہے تے وڈا سارا میدان ہے، ڈھیر سارا تہاڈے پورے شہر تو بھی وڈا ہے میدان، سائڈاں تے پہاڑ نے، پہاڑاں تے نال نال ایک نکی نکی نہر نظر آوے گی۔ کی نظر آوے گی؟ نکی نکی پہاڑاں دے وچ کی نظر آوے گی؟ تہاڈے سمجھ کو نہیں، پہاڑاں وچ نہر، پہاڑاں تے نہر نہیں بڑھدی، پہاڑاں وچ نہر، کوئی پہاڑ اتاں اگلا نیما اوتے نہر کیویں چلنی ہے؟ کسے چلائی آئی اور کیویں چلائی سی؟ زبیدہ زوجہ ہارون رشید، اور ہارون رشید حضرت محمد مصطفیٰ دے چاچا حضرت عباس دی اولاد نے جو سمجھ آ جائے۔ ہارون رشید حضور دا چچا حضرت عباس، عبداللہ بن عباس، حضور دے چچا دے بیٹے نے حضرت عبداللہ بن عباس، اور عباس سرکار دے چچا نے وڈے چچا حضرت عباس، انہاں دی اولاد چوسی حضرت ہارون رشید، اور آپ دی بیگم زوجہ ہارون رشید، زبیدہ زوجہ ہارون رشید، اے گئیاں حج تے، انہاں تکیا کہ اتھے گرمی بڑی سی۔ اب میں آیا ہفتہ پہلے واپس، میں اتھے ویسے وزٹ واسطے گیا، تو میں اوپر چادر لئی سی، رومال لیا سی، گرمی سی، 12-1 دا ٹائم سی، 2 بجے دا زور دا ٹائم سی، 1 دا ٹائم سی، تو میں جدو گیا نا اتھے تے اتنی گرمی سی کہ میں نو چکر آ گیا، مطلب ایک چڑھنا اوپر سی پہاڑی دے تو گرمی بڑی سی، تو میں نہ ہلکا جا فیل ہوا کہ جی میں تھک گیا، میں بہ گیا، پانی پیتا پھر اوپر گئے۔ ساڑھے کول گڈیاں بھی آئیاں، ٹھنڈے پانی دیا بوتلاں جوس بھی نال ہے، جدو وہ گئے سن اس لئے کوئی شے نہیں، ہن اتنے درخت بڑے نے، اس لئے درخت بھی رڑا میدان سی، تو گرمی اخیر دی ہوندی ہے۔ وہ جدو اتھے گئیاں نا تو انہاں کہا بھی میں تے رہنی ہاں بغداد، اتھے تے بڑا پانی تے باغات تے ایتھے اللہ دی حج ہوندی ہے، ایتھے مخلوق رب دی ہوندی ہے، اللہ دے پرانے ہوندے نے، تے ایتھے پانی کو نہیں ہوندا۔ انہاں گھر جا کے آکھیا اپنے گھر دے نو کہ میں ایتھوں نار کڈینی ہے تے مکے مدینے اپڑینی ہے۔ انہاں کہا بھی نہیں جا سکتی، اینجے اینجے پانی چڑھنا چڑھتا ہے، ٹپی تے پانی چڑھتا ہے، دل ہوئے نا چڑھ جاندہ ہے، کی ہوئے دل ہوئے تھے۔ وہ کہا میں پانی اتھے گلنا ہے، انہاں کہا نہیں جاندہ، انہاں کہا گلنا ہے، انہاں کہا مڑ، انہاں کہا انجینئر سدو، انہاں سارے مستری بلا لے، انہاں کہا جی اتھے پانی گلنا ہے، انہاں کہا جی اتھے بلاندی بڑا علاقہ، باقی زمین نیوی ہے تے عرب اچھا ہے دنیا تجھے سمجھ آ جاوے تھے، ادھر پانی گلنا مشکل ہے، انہاں کہا گلنا ہے، انہاں کہا جی گلنا جنا تو موڑے ایک اتھوڑے تے تجھے کہہ لو کہ 50,000 روپیہ لگ جانے، ایک اتھوڑا 50 دا پونا ہے، جڑا پتھر تے اتھوڑا لگنا ہے نا 50,000 دا سان پونا ہے۔ جدو انہیں اسٹیمیٹ کیتا بھی سانو اتھوڑا کتنے دا پونا ہے، ایک ضرب 50 جو انہاں کہا لگ جاؤ، پانی اپڑاؤ پیسے دے مانگے، وہ عورت اپنے کوڑو پیسے دین دی رہی، نار بندی رہی، انہاں بنائی، اگے مڑو کو لین دیا، پن چکی، اتھو اتلی تے جانا، اتھو مڑا گا، وہ کہتا نیویاں کہتا اتھا ٹر دیا، پتہ کتنیاں مشینہ لگیاں، انہاں پانی اتھے لے آندہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، گل دی سمجھ آ رہی ہے؟ انہاں پانی اتھے لے آندہ، پانی آ گیا، افتتاح ہونا سی، جدو افتتاح سی نا تو سارا عمرات ساری سلطنت دے اراکین کٹھے سن، آجی میں ساڑھے کو ہوندے نے کوئی ہوئے تو کٹھے ہوندے نے، سارے کٹھے ہو گئے، انہاں نا زبیدہ نو اس پورے جیڑا مٹیریل سی نا جتنا خرچہ ہویا سی ان دیاں رسیداں دیتیاں، انہاں کہا جی آہ تو اڈا خرچہ ہویا ہے جیڑا تسی ادا کر چھڑے ہے،
اگر چاہو تو حکومت کو پیسے لے لو، یعنی ویسے تسی خرچہ دے دیتا ہے تو نار چل گئی ہے، پانی حرم تک کپڑ گیا ہے، تو آڈی وجہ تو حرم دے اندر خانے کعبے دے وچ بھی پانی ٹر گیا ہے، شہر وچ ٹر گیا ہے، حج دے میدان ٹر گیا ہے، مکے مدینے پانی ٹر گیا، حاجی رج کے پین گے پانی نہیں مکے گا، تے اے رسیداں جے تے دل کردہ جے گورنمنٹ کو سارے پیسے لے لو، گورنمنٹ ہوندے گھر والے دیئے جے سمجھ آ جاوے تے گھر والا سارا کچھ جے تو دا نہ بھی ہے، پرچیاں جے تے چانڈ جے تے پیسے لے لو تے اپنا حساب کلیئر کر لو۔ زبیدہ نے فرمایا مینوں دیو رسیداں پھڑیاں تے دریا دے وچ سٹ چھڑیاں جے ہن سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ قبر دی تیاری کیویں کری دیئے جنہوں سمجھ آوے لکھ لوے، رسیداں سٹیاں دریا دے وچ تے اتا منہ کر کے فرماندگی اللہ سنیا میں نہیں لیندی صاحب تو میرے تو نہ لویں جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ سونیا میں تیرے تو حساب نہیں لیندی بھی ہے، بہتر مال تا تیرا ہی ہے نا، حکومت تیری، ملک تیرا، عرش ہے تیری، میں تیرے کیڑے چودھری بڈھے ہوندے نا تے شاہ جی میری باں نہیں ٹر دی تے میرے ہاتھ نہیں ٹر دے تے میرے کو جی دولت بڑی ہے، میرے کو پیسے بڑے نے جی میں ٹر نہیں سکدا، میں کھا نہیں سکدا، وہ سڑے اللہ فرماندہ ہے رنگ میرے نے تیرے نہیں جے سمجھ آ جاوے، میرے بلیا معافی مانگ لے مولا جو ہو گیا ہوں دی معافی عطا فرما۔ اللہ سونیا دوبارہ گندہ مال نہیں کھاندہ اگلا ونڈاں گا، اے نیت کر اللہ تعالیٰ تینوں خیر اور برکت عطا فرمائے گا۔ اسی اللہ دے بندے نبی دے غلامہ مولا پچھلیاں گناہاں دی معافی عطا فرما۔ نوکر اعلان کر کے آندے پہنے فضل تیرے دی آس کریمہ تے ہور غرور نکوئی صدقہ یار حبیب اپنے دا تے بخش خطا جو ہوئی حق لا الہ الا اللہ حق لا رحمت دا می پا خدایا تے باغ سکا کر ہرے بوٹایا سے امید میری دا تے کر دے میں وے بھرے حق لا تُسی ایک جملے محسوس کرو جو اللہ تعالیٰ دنوں محسوس دی صلاحیت عطا فرمائے جیڑا رزق حرام ہے نا، رزق حرام اے نسل خراب کردہ ہے۔ کی خراب کردہ ہے؟ جملے دی سمجھ آئی؟ اے کی خراب کردہ ہے؟ نسل تو قیمتی کچھ ہے بندے کو لندی، نسل نہ ونجاوی باویں غریب چھٹ جاوی جے سمجھ آ جاوی، حرام کھوا کے نسل ونجاوی نہ جے سیانا ہے غریب رکھی پر نبی دے غلامی آڑی رات لا کے جاوی۔ وہ بندہ کدہ بدبخت ہے جو حرام کماوے اور اندھے پتر عیاشی کنو جا قبر چ مار کھاوے، یعنی وہ بندہ کتنا بد نصیب ہے کہ جڑا حرام کٹھا کر قبرے ٹور جا کے ہوتے کان پھاڑ کے مار کھاوے، اندھا پتر اندھے تے عیاشی کرے۔ کیوں حرام کٹھا کرنا ہے؟ تینوں حسین پیارا نہیں لگتا؟ پھر حرام کھانا ہے، حسین دا غلام بن کے بھی حرام کھانا ہے جے سمجھ آ جاوی۔ تو جو آنا ہے بھی حسین ڈٹ گیا چیز تو بھی ڈٹنا بھی اللہ نے باویں بھوک رکھے گا میں حرام نہیں کھانا جے سمجھ آوے۔ پیارے ہوں اے دین ہے، اے محبت ہے کہ تو آکھے کہ میں مر جا ساندا پر حرام دا لقمہ نہیں کھاواں گا جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ۔ تے گل آگی تاکو تے سنا دے وہاں پیر سیال واقعہ فرماندے سی بیان، پیر پٹھان دا ایک مرید آیا، پیر پٹھان دا کی آیا؟ مرید ہے، تے آیا جٹ بابا جی میں ساڑھے ہوندے نے جٹ بابا آیا تے آیا پنڈ دا، اون دا ایک ڈگا سی تو ڈگا کھڑی گیا، کسے چور کاٹ لیا۔ کی کھڑی گیا؟ ڈگا۔
چور کڈ لیا. اس بندے ڈھوڑ کیتی تو انہوں پتہ لگا میرا ڈگا فلانے چودھری کولے. وہ کیا ہے سرکار ڈگا لے دیو, فلانے چودھری کولے میرا ڈگا تو ڈگا لے دیو. پیراں کیا ٹھیک ہی آنے انہاں سدیا, انہاں کیا چودھری ڈگا تیرے کولے؟ وہ کہا جی میرے کولے. انہاں کہا دے چھڑ. وہ کہا جی تسی آن دیو تو دے چھڑا, لیکن میری ایک شرط ہے عرض ہے جی تسی مان جاؤ. تو انہاں کہا دس. وہ کہا بھائی تو سگواں نہ لوے, میرے کو وگویں 4 لے لوے. سگواں ڈگا نہ لوے, بدلے چ میرے کو کتنے لے لوے؟ 4. وہ نہ لو. کہ یہ کی مطلب ہے؟ وہ کہا جی ساری چوراں دی بےزتی ہوندی ہے. چوراں دے بھی آپس وچ اصول ہوندے نے. چوراں دا بھی ایک لا ہوندا جے سمجھ آ جاوے تے بھی ساڈی یہ بےزتی ہے. بھی اندے کولوں غریب بندے ڈگا واپس کرا لا, چور اپنی انسلٹ سمجھ دے. چور مال واپس کرنا اپنی کی سمجھ دے نے؟ نہ سمجھ کو نہیں. میں جتھے گل ہون کیتی جڑے ساڈے وڈے چور نے جے سمجھ آ جاوے وہ واپس کرنا اپنی کی سمجھ دے نے؟ آندے نے کہ ساڈی بےزتی ہوندی ہے. وہ کہا جی میتھوں سگواں نہ لو, بدلے چ میتھوں 4 لے لو. پیراں کیا ٹھیک؟ انہاں کیوں بے لیا؟ وہ کہا جی, انہاں کہا 4 ڈگے لے جا تو جا گھر ٹر جا. وہ کہا جی میں 4 کوئی نہیں لینے. کوئی اپڑے تو بولے جی میں 4 کوئی نہیں لینے, میں اپنا ایک کو لینے. ایو جو بابے نہیں میرے پیر جوڑے سمجھ آ جائے جڑے تو پھتی ویتنا میں نہیں پیر مندہ, آ بابا میرا پیر ہی جوڑے سمجھ آ جائے تا سبحان اللہ. وہ کیا میں لینا سگواں لینا, میں 4 لینا ہی نہیں. جھوٹ بولے اس تے اللہ تعالیٰ لعنت کرے. تو میں والا کی کرنا ہے؟ آن دیو جو سمجھ آ جاوے تھے ہیں. سبحان اللہ سبحان اللہ. ایڈے کرم والے نے بندے گھر نالوں تار لگ دی پئی آئی, بجلی دی کی لگ دی پئی آئی. آ گھر ہے آ بجلی دی تار ہے. انہاں وچ جھنڈا لایا ہے. کی لایا ہے؟ میلاد والا. ڈنڈے تے کی لگایا ہے؟ جھنڈا میلاد والا. ڈنڈے دے وچ تار آئی. وچ کی آئی؟ تار. جڑی جا کے تار ہو کے لگ رہی ہے جی سمجھ آ جاوے. تو ہی بڑے تیز ہو, بندے بھی بڑے تیز نے جی سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. اس بابے آکھا جی میں کو نہیں لینا, میں اپنا لینا ہے. اور پیرا کیا کمڑا ہے ترائے اٹھتے نہیں. انہوں نے کہا جی میں نہیں لینے. انہوں نے کہا وجہ کمڑا ہے, کمڑا کوئی نہیں سیانا. انہوں نے کہا کہ میں سیانا ہے؟ وہ کہا جی یہ ڈگا جڑا ہے نا جڑا میرا کھڑیتا ہے, ان دی ماں میرے گھر سوئی آئی تے یہ وچھا میرے گھر جمعہ سی پیر صاحبت. میں وچھا وڈا کردہ رہا تو میں وچے تو ڈگا بنایا, تینوں حرام دا ایک تیلا نہیں کھان دیتا. جو انہیں سمجھ آ جاوے تو سبحان اللہ. میں وچھا ڈگا کیتا ہے, حرام دا تیلا بھی کھان دیتا نہیں. میں کسے دے کیوں لے جاؤں؟ میں کسے دے؟ اے بابے نے کی سی؟ بابا پاگل سی نہیں. اللہ نے بابے نو سکون قلب عطا فرمایا سی. انہوں اور دی لالچ ہی کوئی نہیں جے سمجھ آ جاوے. اسی آنے ایدوں بھی آ جاوے, ایدوں بھی آ جاوے, اگاں جاوے بندہ دا میں کی کرنا ہے؟ روٹی لب رہی ہے بس ختم ہے, میں رب تے راضیاں جے سمجھ آ جاوے. ایناں نو اللہ تعالیٰ جنت وچ مال عطا فرمایا, ساڈے ورگے نو اس کان پھدانے جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ. اوزا کیا پیر صاحب میں اپنا لے کے جانا ہے؟ اے بابا کون ہے؟ بابا نبی دا غلام ہے. جدو ایسے جان کے انہوں اللہ تعالیٰ جنتیاں بہار عطا فرمائے گا. اے اتھے اعلان کر کے آندے ران کے حق لا الہ الا اللہ. اس کلمے دے راز نیارے نے, اس ڈبتے بیڑے تارے نے, سانو دسیا پیر پیارے نے. پڑھیے لا اے رمضان نہیں گزرا, رمضان گزرے.
साढ़े नाल मोटरवे गुजरदी है, की गुजरदी है मोटरवे, नाल सी डेरा ते रोदे आए, नाल की सी ते आए की रोदे। उत्ते बाबे ने बकरियां रखियां सी भी अगो ईद ते वेचणियां ने, वो जिवें छतरे छुतरे होंदे ने भी ईद ते की करने ने, वेचने ने। वो अफतारी करन परां घर गया, अफतारी करन इंडिया के कुछ बंदे आए ने, इंडिया तो कित्थों आए ने, उन्हें डाला नाल खिलारिया है भी टाइम अफतारी का तो अफतारी कर लवीए। हाय इंडिया के पाकिस्तानी तो नहीं ना हो सकते, कित्थों दे आए, इंडिया दे आए तो सिख आए, मुसलमान तो रोज़ा नहीं ना गलत हरकत करता जे समझ आ जाए। इंडिया के सिख आए, इंडिया के उन्होंने ना कुछ डाला खिलारिया है, अन्ना ने आख्या भी इतने अफतारी होंगी पई है वेख लवीए। उन्होंने अख पई है बकरियां ते, उन्हें पूरा वाड़ा खाली कर छड़िया, बाबे का पूरा वाड़ा खाली कर दिता, सारिया बकरियां ले गए समेत बकरियां छतरे अर्श ले गए। तो एक जुमला महसूस करना, तकरीर हो गई है जदों बाबा आया होना और उस पता लगा होना कि मेरा माल चोरी हो गया, जिहड़ा उसनूं दर्द होया होना ना उनका बदला तो कोई नहीं दे सकता। जदों उन्हें पता लगा होना कि मेरा माल खड़ी गया तो मैं गरीब बाबा मैं की करांगा, मेरे बच्चे ने मैं की करांगा, मैं गरीब हाँ, मैंने तो बकरी भी दोबारा नहीं देनी, अगलियां याद आईयां सारा खड़ी गया, मैं करदे किवें लावांगा। जिहड़ा उसनूं दर्द होया होना ना उस तेनों सुख को नहीं लैण देना, उस तेरी नस्ल नूं गलत राह ते लाना जी तेनों समझ आ जाए। दीन नाल प्यार करना है तो बदल जा, बंदा दा बन जा, नबी दा गुलाम बन जा, मौला तेनों बरकत और खैर अता फरमाएगा जे समझ आ जाए। मसीतां चों चा लैंदे ने, चोरी करते हैं, मसीतों चोरी करनों बंदे नहीं रहिंदे जे समझ आ जाए। भाई बदलो, खुद नूं समझाओ, किसी कर्म वाले पीर कोल बैठा करो जे समझ आ जाए। जेड़ा अकीदा वंजाए ना बल्कि तुहाडा दिल सही करे जे समझ आ जाए। पीर दी ड्यूटी है तेरे दिल नूं सबर सिखावे भी, जेड़ा लभ गया शुक्र अदा कर, अगा ना हथ मंगा, जेड़ा अगा हथ मारे हराम कट्ठा करे नस्ल खराब कर जाता है, जेड़ा वंडदा जावे नस्ल मुहम्मद मुस्तफा दा गुलाम बना जाता है जे समझ आ जाए। ताको सुभान अल्लाह। प्यारे असी मुसलमान हाँ, अल्लाह के बंदे हाँ, नबी दे गुलाम हाँ, असी मरना है, लट्ठे दा कफन पाना है चिट्टे रंग दा, त्रै थानू तणियां साइयां बननियां ते विच कबर दे धरना है। कीड़े उवें आ जाते विच मिट्टी दे, कीड़े आउंदे कोई नहीं, मिट्टी विचों आपे पैदा हुंदे ने जे समझ आ जाए। तो कीड़े मिट्टी विच की हुंदे ने, जदों उत्ते सेक बनना ना, विच थोड़ा जिहा सेक बनना है, उस हीट ते कीड़े आपे बन जाने जनाब, उन्हां दे उत्ते आ जाने। फिर अल्लाह फरमाना हुण हटा मगरों, तेरे उत्ते कीड़े होणगे और अल्लाह फरमाएगा हटा, तू हटा सकदा नहीं। फिर वो पूछेगा हुण सुना, साडे बाबे वंडा करते रहे ने, साडे बाबे ऐलान करके आंदे रहे ने, चिट्ठी चादर अमला वाली ते दाग न ला नी जणिया, अशर दिहाड़े फिर ना आखी हाय रब्बा की बने। अशर दिहाड़े फिर ना आखी हाय रब्बा। जदों बंदे का ढेर जान होवे ना, बंदा दा हाल मेरे नाल की बन गया, तो उसे आखना हाय रब्बा की बनया। मेरे बेलिया बाबे वंडा करते रहे ने, बाबे बोल के आंदे रहे ने, मरदी वार डराउना बने ओ ते हथ नहीं ला दे डरदे, जिन्ना लई तो पाप कमाए ते किथे नी ओ घरे दे, ते पर बुके मिट्टी ते पांदे ते कर दे ढेर
اچیرا پڑھ درود گھرانوں جاندے تے مڑ نہیں پا دے پیرا ایک عرض کہتی کہ حرام کٹھا کرنا نہیں، حرام کٹھا کرنا حرام نفع دیندہ، حرام سکھ دیندہ، حرام نسل منجائندہ، رب رینج کردہ، نبی رینج کردہ، حسین رینج کردہ. حرام کمائیے پاک حسین رینج ہو جاندے، پاک نبی بھی اللہ بھی کی ہو جاندہ ہے. تے تین حرام ترما تو بڑا پیارے نہ دا لایا کر، نہ لایا کر، نہ لایا کر. کچھ سوچیا کر، میں نبی نے جا کے جواب دینے، اللہ میں تو پوچھنا کی کردہ رہے ہیں تو میں کی جواب دینے. اللہ دونوں حضور دی سچی محبت عطا فرمائے، اللہ تعالیٰ قبر دا ڈر عطا فرمائے، اللہ تعالیٰ حشر دا خوف عطا فرمائے، اللہ تعالیٰ سانو حساب دین دے دن واتے تیاری کرنے دی توفیق عطا فرمائے. وما علیہ الا البلاغ المبین.